ہاں وی بلال، ایس واری کنک دا کنا بل بنانا فیر؟ کنا بل بن رہیا؟ اک منٹ، میں دسنا۔ ایہہ بھائی جان، بل تہاڈا 10,70,300 روپیہ بن رہیا اے۔ بس ٹھیک اے، 9,90,685 روپے دا توں مینوں بل بنا دے۔ ویکھ بلال، جس دن تیرے مالک نوں پتہ لگ گیا نا، اوہنے تینوں نوکری توں کڈھ دینا اے۔ تے بندہ بن جا تے سدھر جا۔ او بھائی، او نہیں میرے مالک نوں پتہ لگدا۔ جنا تینوں بل آکھیا نا، اونا بل مینوں بنا دے، گھنیاں گلاں نہ کر۔ بعد دے وچ جیہڑی ہوئی ویکھی جاسی۔ ٹھیک اے بھائی، مینوں تے کوئی نہیں، جنا توں کہنا بل بنا دینا میں۔ ایہہ 9 لکھ کیش ہیگا بیگ وچ، تے ایہہ اپر والا 6000 روپیہ۔ میاں دل، اج میں تہانوں تاں ایتھے بلایا اے کہ جیہڑا تہاڈا ملازم بلال اے نا، اوہ یار بندہ صحیح نہیں ہیگا۔ اوہ جدوں وی ایتھے بل بنواؤن آندا اے نا، ہمیشہ ہیرا پھیری وچ بل دے کرواندا اے۔ مینوں سمجھ نہیں آ رہی کہ ایہو جیہے بندے نوں تسی کم تے کیویں رکھیا ہویا اے۔ تسی میری منو، تہاڈی ہن بہتری ایہدے چ ہی اے کہ ایہنوں کم توں کڈھ دیو۔ عرفان، کم توں تاں اوہنوں کڈھ دیواں گا میں، لیکن اک واری تسی اوویں کیتی جاؤ جیویں اوہ کہندا اے۔ بلال تہاڈے کول کم کردا اے جی؟ جی جی، بلال میرے کول ہی کم کردا اے۔ خیریت اے؟ جیہڑا تہاڈا ملازم بلال اے نا، اوہ تہاڈے نال بہت وڈی بے ایمانی کر رہیا اے۔ اوہ کئی دفعہ بل چ گھاٹا وادھا کر رہیا اے۔ میں تہاڈے نال ملن دی بڑی کوشش کیتی، لیکن تہاڈی میری ملاقات ہی نہیں ہوئی۔ مینوں سب پتہ اے تے مینوں عرفان نے وی دس دتا سی۔ واہ میاں صاحب، تسی بہت اچھے انسان جے۔ سارا کجھ جانن دے باوجود تسی اوہنوں نوکری توں نہیں کڈھیا۔ ہاں، مینوں سب پتہ اے کہ اوہ چور اے، لیکن اوہنوں میں نوکری توں اس واسطے نہیں کڈھیا، اگر اوہ کدھرے ہور دے وی جاندا، اوتھے جا تے وی اوہنے ایہی کم کرنا سی۔ تے میں ایہہ چاہنا کہ اوہ خود ہی سدھر جاوے۔ بھائی جان، گل سنیا جے، آ بلال دے گھر نوں تالا وجیا پیا اے، اوہدا پتہ اے اوہ کدے اے؟ اوہ میاں سلمان بودلے نال نوکری لگا اے، اوہدے ڈیرے چلا جا، تینوں اوتھے مل جائے گا۔ ٹھیک اے۔ او بلال، توں ایتھے؟ میاں جی، تسی؟ نہیں صاحب جی، میں ہن تہاڈے نال کم تے نہیں آ سکدا۔ او کیوں بلال؟ توں کیوں نہیں آ سکدا میرے نال نوکری تے؟ صاحب جی، میں اوس دن تہاڈیاں تے شفیق دیاں ساریاں گلاں سن لئیاں سن۔ میں آودیاں نظراں وچ ہی گر گیا سی۔ میں بہت شرمندہ ہاں۔ اچھا، ایندا مطلب اے بھئی تینوں آودی غلطی دا احساس ہو گیا اے۔ جی صاحب جی، میں ہن اوہی بنن دی کوشش کر رہیا جیہدے تے تسی بھروسہ کر سکو۔ ٹھیک اے، تے کل توں فیر دوبارہ کم تے آ جائیں، تے ہن میرے اعتماد تے بھروسے نوں توڑیں نہ۔ ہاں بھئی بلال، اج فیر کنا بل بنانا اے؟ کنا بل بنیا؟ بل تیرا بنیا 8 لکھ، 7 لکھ لکھ دیاں؟ نہیں، جنا اے توں اونا ہی بنا۔ ایہہ تیرا بل ای تے کیش کل تینوں مل جائے گا۔ ٹھیک ہو گیا، بہت شکریہ۔ میرے دوستو، اس ویڈیو توں سانوں ایہہ سبق ملدا اے کہ جدوں ضمیر جاگ جاندا اے، اودوں انسان بدل وی جاندا اے تے سدھر وی جاندا اے۔